شاعر کو دعوت دینے جا رہا ہوں۔ ان کا کوئی تعارف کے وہ محتاج نہیں ہے، کسی بھی تعارف کے۔ پاکستان میں پنجابی ادبی گیتوں میں ان کا ایک نام ہے، نصیب ساڈے لکھے رب نے کچی پنسل نال، جو بہت ہی مشہور زمانہ گیت ہے۔ اور اب ان کی ایک نئی کتاب آ رہی ہے، بوہے یار دے، پنجابی وچ۔ اور خوشی دی گل ہے کہ اج اوہ ساڈے وچ موجود وی ہن ساڈے نال، اور اوہ کتاب 2020 دے پاکستان وچ اچھیاں کتاباں دے وچ ایوارڈ واسطے منتخب ہوئی ہے۔ اسی جناب عاشق صاحب نوں مبارکباد پیش کرنے آں کہ اوہناں نے اس 2020 دے ایوارڈ واسطے اوہ منتخب ہوئی ہے۔ تو جناب عاشق صاحب کے آنے سے پہلے میں ان کی خدمت میں ایک شعر عرض کرنا چاہتا ہوں کہ وہاں پر وہ، یہاں پر میں، وہاں پر وہ، یہاں پر میں، کہاں پر وہ، کہاں پر میں، کہاں پر وہ، کہاں پر میں۔ جناب عاشق ریتاوی صاحب۔ سارے معزز مہماناں نوں میری طرفوں السلام علیکم۔ میں سارے مہماناں دا شکریہ ادا کرنا کہ سارے تشریف لے کے آئے نیں۔ ٹائم بہت تھوڑا ہے، تے اس لے کے اک کلام سنا کے کوئی شعر دے۔ چھوٹی گل نوں اینا جیہا ودھاندے نیں، چھوٹی گل نوں اینا جیہا ودھاندے نیں، رسی دا تے لوکی سپ بناندے نیں۔ چھوٹی گل نوں اینا جیہا ودھاندے نیں، رسی دا پئے لوکی سپ بناندے نیں۔ کیہڑی گل دی منصف سولی دتی آ، کیہڑی گل دی منصف سولی دتی آ، سولی ٹنگے لوک پئے کرلاندے نیں۔ کیہڑی گل دی منصف سولی دتی آ، سولی ٹنگے لوک پئے کرلاندے نیں۔ کیڑیاں کی ایہہ خانہ قبرے بندے نوں۔ شاکر صاحب، کیڑیاں کی ایہہ خانہ قبرے بندے نوں، بندے ہی ہن بندیاں نوں پئے کھاندے نیں۔ کیڑیاں کی ایہہ خانہ قبرے بندے نوں، بندے ہی ہن بندیاں نوں پئے کھاندے نیں۔ ڈبن لئی نہیں ہوندی لوڑ سمندراں دی۔ بھائی ممتاز صاحب، ڈبن لئی نہیں ہوندی لوڑ سمندراں دی، ڈبن والے ہنجواں چ ہی ڈب جاندے نیں۔ ڈبن لئی نہیں ہوندی لوڑ سمندراں دی، ڈبن والے ہنجواں چ ہی ڈب جاندے نیں۔ اجے تک کسے توں عاشق جمی نہیں۔ ممتاز صاحب، راج صاحب، اجے تک کسے توں عاشق جمی نہیں، بڑے بڑے پئے تلی تے سرھوں جماندے نیں۔ اجے تک کسے توں عاشق جمی نہیں، بڑے بڑے پئے تلی تے سرھوں جماندے نیں۔ چھوٹی گل نوں اینا جیہا ودھاندے نیں، رسی دا پئے لوکی سپ بناندے نیں۔ بہت شکریہ۔